پتھر دے وچ کیڑے نو دی فکر نہیں، فکر نہیں، پتھر دے وچ کیڑے نو دی فکر نہیں، پتھر دے وچ کیڑے نو دی فکر نہیں، فکر نہیں، پتھر دے وچ کیڑے نو دی فکر نہیں، جو کہ گھر گھر رزق پہنچاتا اللہ ہے، جو کہ گھر گھر رزق پہنچاتا اللہ ہے، اللہ ہے، سارے آجی گل براتا